ریڈیو سدائے حریت جموں کشمیر ہے تارک محمود کولوں اپڈیٹ سنو۔ بھارت وچ جس طرح بی جے پی دی حکومت سن عالمی وبا کورونا تھی بچاؤ دے حوالے نال ناقص حکمت عملی اختیار کی تھی اور جس بہنڈے انداز وچ اپنے خامیاں اور ناکامیاں کو چھپانے واسطے کورونا دے بے تحاشا پھیلاؤ اور تباہ کاریاں دے الزامات مسلماناں اور اپنے مخالفین اتے لائے اس سن نہ صرف بھارت دے اندر بلکہ بین الاقوامی سطح اتے بھی تنقید دے دروازے کھول دیتے ہیں۔ اس پس منظر وچ بھارت اور یورپی یونین دے بچکار ایک ورچوئل کانفرنس دا بار والے تھیڑے انعقاد کیتا گیا، جبکہ ہر پاسوں کورونا بحران تھی نبڑن وچ ناکامی ہوتا ہے بھارت کو سخت تنقید دا نشانہ بنایا جا رہا ہے۔ یاد ہونا چاہیے کہ اس وقت بھارت وچ صرف کورونا وائرس دی تباہ کاریاں دا مسئلہ ہی نہیں ہے بلکہ ایک بہت بڑا مسئلہ ملک وچ بدتی ہوئی مذہبی انتہا پسندی اور انسانی حقوق دی بدترین پامالیاں دا بھی ہے۔ بھارتی انتہا پسند مودی حکومت کورونا دی آڑ وچ انسانی حقوق دی مسلسل خلاف ورزیاں دی مرتکب ہو رہی ہے، جس تے تنقید کرنے دی پاداش بھی سیاسی مخالفین، سول سوسائٹی، انسانی حقوق دے ادارے اور میڈیا کو بھی پابندیاں دے دائرے وچ آنے گیا ہے۔ اس حوالے نال یورپین پارلیمنٹ وچ انسانی حقوق دی سب کمیٹی دی چیئرپرسن ماریا ارینا سن بھارت وچ سول سوسائٹی دے خلاف ہونے والے جبر دے خاتمے دا مطالبہ کردے ہویاں یورپین کونسل، یورپین کمیشن اور یورپین خارجہ امور سے آخے کہ بھارتی آبادی دے نال یکجہتی دا مطلب اے بھی ہے کہ کانفرنس دے دوران بھارتی حکام تھیں بنیادی انسانی حقوق دے احترام اور سول سوسائٹی دے خلاف موجود جبر دے خاتمے دا مطالبہ بھی کیتا جلا ہے۔ جبکہ انٹرنیشنل میڈیکل جرنل دی لینسٹ سن آخیا ہے کہ حکومت اتنے کیتی جان والی تنقید اور سیاسی مخالفین دی آواز کو دبانے واسطے بھارتی حکومت جڑے نیچ ہتھ کنڈے استعمال کر رہی ہے اور ناقابل معافی ہیں۔ دی لینسٹ سن اے بھی انکشاف کیتا ہے کہ بھارت پہ کورونا ویکسین دی حکومتی پالیسی مرکزی سطح اتے ہی پیڑ اور انتشار دا شکار ہو گئی۔ جنرل دے حالیہ اداریے وچ لکھیا گیا ہے کہ مودی حکومت اپنی لاپرواہی اور بدعنوانی اتے قابو پانے دے بجائے عوامی تنقید کو پھیلنے تھی روکنا واسطے سوشل میڈیا سائٹس، ٹویٹر اور فیس بک اتے پوسٹاں کو بلاک کرنے وچ لگی دی ہے۔ انسانی حقوق دی 8 تنظیماں سن یورپی لیڈرشپ تھیں آخیا ہے کہ بھارت وچ انسانی حقوق دی تیزی نال بگڑتی صورتحال اور اقلیتاں دے حقوق دے خلاف امتیازی قوانین دا نوٹس کہندیاں ہویاں انہاں کو ختم کرانا واسطے بھارت اتے دباؤ بڑھنا چاہیے ہے، جبکہ بھارتی حکومت دی طرفوں بین الاقوامی سطح اتے تسلیم شدہ مسئلہ کشمیر دے خصوصی حیثیت کو ختم کیتا جانا بین الاقوامی قوانین اور اقوام متحدہ دی پاس شدہ قرارداداں دی سراسر خلاف ورزی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ غیر قانونی طور اتے نظر بند حریت رہنما الطاف احمد شاہ دی کڑی روا شاہ سن بھی اپنے والد اور دوئے نظر بنداں دی خرابی صحت اتے تشویش دا اظہار کردے ہویاں انہاں دی رہائی دا مطالبہ کیتا ہے۔ یاد ہونا چاہیے کہ حال ہی تحریک حریت جموں کشمیر دے چیئرمین محمد اشرف صحرائی دی ادھمپور جیل بھی دوران حراست طبی امداد نہ ملنے دی وجہ نال وفات ہو گئی سی، جس کو انہاں دے بیٹے مجاہد اشرف صحرائی اور سن حراستی قتل قرار دیتا ہے۔